حجرہ دے حلق دے رکھے آؤ نبی دے چاچے دا سینہ چیرے آؤ سینہ چیر کے دو ٹکڑے کر لے آؤ حضرت امیر حمزہ دا کھبا کن مبارک کٹے آؤ حضرت امیر حمزہ دے دائیں ہتھ دی انگلیاں کٹی آؤ آپ دے بائیں ہتھ دی انگلیاں کٹی آؤ آپ دے دائیں پاؤں دی انگلیاں بھی کٹ لئی آؤ آپ دے بائیں پاؤں دی انگلیاں بھی کٹ لئی آؤ ان سارے جسم دے ادانوں انہیں دھاگے وچ پروں کے ایک ہار بنایا اس ہار نو اپنے گلے چ پہن لے آؤ مولا علی ورگے شیر دیاں بھی چیخاں نکل گئی آؤ مینوں چاچے دی لاش تے لے جاؤ عرض کی دی کملی والے آؤ تو آڈے کلوں چاچا ویکھیا نہیں جانا میرے آقا جڑے والے چاچے دی لاش تے آئے میرے آقا نے چاچے دی حالت ویکھی نبی کریم چاچے دی لاش تے روندے رہے میرے آقا نے آسمان والے ویکھیا عرض کیتی ربا جنہ میرے چاچے دا حال کیتا ہے میری ملت دے نوجوانوں جدو نبی پاک ہجرت کر کے مدینے آئے تھے ابو جہل نو بڑی تکلیف ہے ابو جہل نے کل لشکر تیار کی تاکہ آؤ مدینے تے حملہ کر گیا 1000 پہلوان انہیں کٹھا کیتا سر تو لے کے پیران تک لوہے دے لباس سے جلدے ہوئے شراب تے کباب تے نشے چ مدینے تے حملہ کا نواستے ابو جہل تے او دی پارٹی جدو مدینے والٹوری نا ادھر میرے نبی نو خبر مل گئی کہ کافر مدینے تے حملہ کرن لگے نے میرے نبی نے سارے صحابہ نو کٹھا کر کے جدو گنتی کی تھی نا تے او 313 فقیر صحابہ بڑھے او جڑے مکے والو آرے سر تو لے کے پیران تک لوہے دے لباس سے چل دے او جڑے مدینے تو آرے جدے کل تحمد ہے او دے کل کمیز کوئی نہیں جدے کل کمیز ہے او دے کل چادر کوئی نہیں او جڑے مکے جو آئے او شراب تے کباب دے نشے چاہ رہے تے او جڑے مدینہ جو آ رہے انہاں 17واں روزہ رکھیا تے کسے نے پیڑ تے 1 پتھر بدیا کسے 2 پتھر بدے ہوئے او جڑے مکے جو آ رہے او سر تو لے کے پیران تک لوہے دے لباس سے چل دے کسے تلوار پکڑی کسے نیزہ پکڑیا کسے بھالا پکڑیا کسے ڈال پکڑی تے او جڑے مدینہ جو آئے نا او مدینہ تو کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر کے بدر دے میدان وچ دونوں ڈیرے لگے ادھر ابو جہل دا لشکر ادھر میرے کملی والے دا لشکر ادھر 1000 تے ادھر 313 توجہ میرے پر رکھیا جے بدر دا میدان سج گیا اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان اللہ نے قرآن وچ فرمایا فرق کرنے والا دن یوم الفرقان نوجوانوں ایک نگاہ میرے نبی نے ادھر تے ایک نگاہ ادھر ڈالی نا تے اکھاں چ اتھرو آ گئے کملی والے سجدے چ رو کے کہنے لگی یا اللہ میں پتھر کھا کے 313 بنائے نے عرض کی تھی یا اللہ میں کنڈیاں تے ٹر کے 313 بنائے نے عرض کی تھی یا اللہ مارا کھاؤں کے بناؤ کے لے کے آیا عرض کی تھی یا اللہ جی آج 313 مر گئے قیامت تک تیرا نام لینا والا کوئی نہیں آوے گا اس درد نہ ہونا میرے نبی روئے میرے آقا دے کندیاں تو کملی مبارک زمین تے ڈگ پئی حضرت صدیق اکبر نے جفا مارے عرض کی تھی کملی والے ربونا او دیکھو اللہ دی مدد آ گئی ٹھنڈی جی آواز چلی میرے آقا نے فرمایا کون ہے آواز آئی میں اسرافیل 1000 فرشتہ لے کے آیا ہوں ٹھنڈی جی آواز چلی میرے آقا نے فرمایا کون ہے آواز آئی میکائیل 3000 فرشتہ لے کے آیا ہوں میرے آقا سجدے سے رو رہے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون پہلی مرتبہ جدو میں اپنی والدہ نال مدینہ طیبہ گیا تے بابا جی بھی مدینہ شان میرے ہوٹل دے نال ہی بابا جی دا ہوٹل یعنی انہاں دے ہوٹل دے نال ہی میرا ہوٹل تے میں نا اثر دی نماز پڑھ کے تے میں بابا جی نو ملن گیا تے میں نو فرمان لگے تیرے تے ڈبل حج نے میں کہا سائیں کیویں فرمان دے ماں بھی نال ہے تے مرشد بھی نال نے ماں بھی نال ہے تے مرشد بھی نال نے جدو اسی نبی پاک دی بارگاہ چ حاضری پیش کی تھی نا اگلے دن میں نو لالا جی کی بلا دی بڑے صاحب دی کال آئی تے فرمان لگے کتھے ہو میں کہا جی میں ہوٹل چیا فرمان لگے جلدی آؤ کدھرے جانا ہے تے بابا جی تیار نے میں بابا جی کل پہنچیا
فرمان لگے تیاری کرو کدھر جانے زیارت کرنے واسطے. میں تیار ہو کے جدو پر گڈی آئی سارے بیٹھ گئے, میں بھی بیٹھ گیا. میدان احد وچ پہنچے نا, میں ایک عجیب منظر ویکھا جڑا میں اپنی زندگی چ پہلی بار اس دن دیکھیا سی. وہ منظر کسی کے بابا جی حضور تاجدار شورا شریف میرے لجپال سائیاں نے نا میری زندگی, میری جان, میرے ایمان تے میری ہر چیز دے مالک اور نگہبان میرے آقا و مولا حضور تاجدار شورا شریف اپنے سر اقدس تو ٹوپی مبارک بھی اتاری, اپنے پاؤں مبارک تو جوڑے مبارک بھی اتارے, یعنی سر مبارک بھی لنگا کر لیا تے پیر مبارک بھی. تو پیر سی گرمی بڑی شدید, پتھر پہ تپ دے, پر میں بھی کیا کہ بابا جی والوے کے سارے نے اپنے سر تو ٹوپی بھی اتار لی تے پاؤں تو جوتے بھی اتار لے. میرے والوے کیوں اس طرح کر کے نا ہاتھ بند کے میرے بابا جی گڈی چوت دے تے ٹور دے سید الشہداء امیر حمزہ سرکار دے مزار دے گئے. مگر منظر ایسی کہ گرم پتھر بڑے سر, دوپہر دا ویلا سی. اساں جدو نہ پتھراں تے قدم رکھے تے ساڈے کول پورا قدم نہ رکھیا جاوے, اسی اپنی ایڑیاں چکے نہ تے پباں پار چل دے ساں, کدے پب اٹھا کے ایڑیاں دے بل چل دے ساں, اتنے گرم پتھر. پر جدو بابا جی وال ویکھیا تے او اس طرح کر کے ٹر دے نے جویں پتھراں, اے پتھراں تے نہیں پھلاں تے پہ چل دے. زندہ باد, زندہ باد. اس طرح کر کے نا, اس طرح کر کے میرے بابا جی میں پھلاں تے چل دے جا رہے تھے. جا کے امیر حمزہ سرکار دی بارگاہ امیر وال ویکھو اے انج کر کے نا تے آپ بڑی دیر مراقبے چ رہے. میں قریب کھڑا, حافظ جی سرکار قبلہ اللہ جی سرکار سارے کھڑے. تے بابا جی جدو مراقبہ پورا کرتا تے مینوں فرمان لگے آسی پتر. میں کہا جی سائیں. فرمان لگے پتر یاد رکھیں, انج مدینے والی اشارہ کر کے نا گنبد خضرا شریف وال, فرمان لگے جیڑیاں درخواستاں اتھے منظور نہ ہون او ایتھے پیش کریے تے اے اتھو منظور کروا دیں دے لیں. میں جملہ دوبارہ بولن لگا, جنہ نہیں آکھے بھی سبحان اللہ آکھے آ جائے. اشارہ کر کے گنبد خضرا وال فرمان لگے جیڑیاں درخواستاں اتھے منظور نہ ہون او ایتھے آ کے پیش کریے تے اے اتھو منظور کروا دیں دے. جس دن گجرہ والا ایک میرج حال شادی سی, ایک میرے شاگردی تے میں اتھے میرج حال نکاح پڑھاون گیا تے او جڑا میرج حال دا مالک سی نا او مینوں کمرے دفتر چ لے گیا تے گلاں سنائیاں تے انہاں چ ایک گل مینوں اے سنائی, کہن لگا حضور میریاں 4 بیٹیاں سن تے بیٹا کوئی نہیں سی. ایک دن بابا جی میرے گھر آئے تے فرمان لگے کہ بچیاں نو لیاؤ میں پیار کرنا ہے. فرمان دے نے میں 4 بیٹیاں بلائیاں تے حضور فرمان دے نے بیٹا کوئی نہیں. میں کہا نہیں. تے فرمان لگے چلو پھر میں تھوڑے دن بعد مدینے جانا ہے, پتر دی منظوری لے کے جاواں گا. او جڑے میرج حال دے مالک سن نا اج بھی زندہ نے ماشاءاللہ حیات نے, جا کے پوچھ سکدے ہو. وہ میں نے کہنے لگے کہ چند دن بعد نا میں رات کو 2 بجے دا ٹائم 2:30 بجے دا تے میں ستا تے اچانک میں نے کال آئی تے میں سنی تے بابا جی اگو بولن لگے تے فرمان لگے میں اب سوچیا کہ پتر نہ لے کے وعدہ کیتا سی تے حضور حکم ہوئے فرمائے میں مدینہ شریف اس ویلے سید الشہداء امیر حمزہ سرکار کو کھلوتا تے تیرے پتر دی منظوری میں لے لئیے, تیرے پتر دی منظوری میں لے لئیے. وہ بندہ رو کے میں نے کہنے لگا آسی صاحب بابا جی جدو تشریف لے آئے تے پھر دوبارہ تے میرے پتر دا نام بھی لکھ کے دے گے کہ تیرا جڑا پتر ہونا دا نام رکھیں. وہ کہندہ 4 بیٹیاں تے ایک کوئی پتر ہے تے نام بھی ہو یہ جڑا بابا جی رکھے گئے. اے او بارگاہ حضرت سید الشہداء امیر حمزہ سرکار دی. آج بھی کدے مدینے جاؤ تے کدے بدھ دا دن آوے نا, بدھ دا دن رب توفیق دے وے تے جدو بدھ دا دن مدینے آؤں دا سارے مدینے والے آج بھی ہر بدھ والے دن عصر دی نماز تو بعد سارے مدینے والے حضرت امیر حمزہ دی بارگاہ چ حاضریاں پیش کرن جائیں. کدے رب توفیق دے وے تے جا کے بدھ والے دن ویکھے ہو کہ میں مدینے والے حضرت امیر حمزہ سرکار دی بارگاہ چ حاضری دے دے. کدے رب توفیق دے وے تے رب سارے نو دے وے تے بار بار عطا کرے.
یہ ایڈی لاڈلی شخصیت میرے نبی دی اگے جا کے میں مزید ہے جو گفتگو کر رہی ہے میں کہا جے میں شروع ہویا توجہ ہے تو اچھا بولیو سبحان اللہ بدر دا میدان سج گیا ہن ایتے میں تانوں مزے دی تے لطف والی جڑی گل سناواں لگا جدوں امیر حمزہ سرکار مدینہ طیبہ تو بدر وال ٹرے نا انہاں دا ایک انداز 313 صحابہ چ سب تو وکھرا سی او انداز کی کہ آپ نے سر تے جدوں پگڑی بدھی نا تے شکاری بچپن تو سن چند دن پہلے انہاں نے ایک شتر مرغ شکار کیتا شتر مرغ دے سر تے جڑی کلگی ہوندی نا سرخ رنگ دی جڑے مرغے دے سر تے کلگی ہوندی سرخ رنگ دی چونکہ شتر مرغ دے سر تے بہت بڑی کلگی ہوندی ہے آپ نے کلگی اتاری او دی کلگی اتار کے نا تے آپ نے اپنے امامہ شریف تے اس طرح کر کے اے جی میں شملہ نہیں اس طرح کلگی لگا لے اس شان نال امیر حمزہ سرکار بدر دے میدان وچ آئے حضرت امیر حمزہ دوواں ہتھاں نال تلوار چلاندے سن تسی سبحان اللہ گھر جا کے بولو میں تانوں نال نال تعارف پیش کر رہا ہوں کہ دیکھو میں کیڑی شخصیت دا ذکر کرن لگا ایسا عاشق رسول اور جنہیں نبی تو سب کو کچھ ہی وار دیتا اے جدو میدان بدر چاہے تے ایک تے پگڑی بد کے آئے تے اوپر کلگی لگا کے آئے تے دو تلوارہ لے کے آئے ہن میدان بدر جنگ شروع ہوئی جنگ تو ایک دن پہلے میدان بدر دے اندر میرے نبی نے گول دائرے تے نشان لگا دیتے تے نالے نشان لگا کے دائرہ بنا کے میرے نبی فرماتے نے کل ایتھے فلاں کافر مرے گا صحابہ فرماتے نے جس دن بدر دے میدان دی جنگ ختم ہوئی رب کعبہ دی قسم اٹھا کے کہنے ہاں جتھے جتھے جڑے جڑے کافر دا محمد نے نشان لگایا سی نہ کوئی ایک انچ ادھر ہو کے مریا سی نہ کوئی ایک انچ ادھر ہو کے مریا سی جدہ جدہ نشان میرے نبی جتھے لگایا اتھے ہی مریا صحابہ فرماتے نے بدر دے میدان سے انج جنگ ہو رہی کہ اسی تلوار جے ایس طرح اٹھانے ہاں تے کافر دی گردن پہلے ہی اڑ جاندی ہے جبریل دی گردن ہی اٹھا دیں دے ادھر 1000 ادھر 313 ایتھے میرے بابا جی ایک بڑی لطف دی گل سنا دے ہوندے سن جے اجازت ہوئے تے میں بھی سناواں اونچا بولو سرکار سبحان اللہ جدو آدم نو بنان دی واری آئی تے بندے بناوا لگا نا رب تے اللہ فرشتہ نو فرمایا فرشتوں بنا لواں فرشتے آکھیا نہ بنائیں فرمایا کیوں کہنے لگے میں یفسد فیہا و یفسد الدماء انہوں نہ بنائی خون ریزیاں کرے گا فساد کرے گا جنگا کرے گا لڑائیاں کرے گا نہ بنائی تسبیحاں پڑھن دی لوڑ تے اسی تھوڑے ہاں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی حیوانہ تیریاں تسبیحاں پڑھن جوگے اے بندے نے جنگا کرنیاں انہیں لڑائیاں کرنیاں خون ریزیاں کرنیاں انہوں نہ بنائی نوجوانوں جڑے ویلے اللہ نے انسان نو بنا لیا فرشتیاں نے مان کی تاتی تسبیحاں پڑھنے انسان جنگا کردہ خون ریزیاں کردائے پر جدو بدر دے میدان دی باری آئی جڑے ملے فرشتے تلواراں لے کے زمین تے آ گئے میرے آقا نے فرمایا فرشتیوں تسایا کیا اسی تسبیحاں پڑھنے بندہ جنگا تے خون ریزیاں کردائے اللہ فرمایا کملی والیا آج تیرے غلام تسبیحاں پڑھن گے کہ جنگ فرشتے کرن گے آج تسبیحاں تیرے غلام پڑھن گے تے جنگ فرشتے کرن گے اوہی فرشتے جنہ آکھیا سی اسی تسبیحاں پڑھنے ہاں بندہ جنگا کر دے بندہ خون ریزیاں تے فساد کر دے پر آج بدر دے میدان چ مقام الٹے ہو گئے 70 کافران دے سردار مارے گئے کنے نہیں بولے تو کاش اے مسلمان دے نوجوان تے نو اپنی تاریخ یاد ہوندی تو کتھو ٹریا سے 70 کافران دے سردار مارے گئے جنہ چا ابو جال بھی شامل ہے وہ بھی مر گیا تے 2 بچیاں کو لو مر گیا نکے نکے بچیاں کو لو او دی لاش جدو مکے پہنچی نا تے او دی ماں تے او دی بیوی رو رو کے کہندے سی مرن جو گیا جب مرنا ہی سی تے کسے ابو بکر دے ہتھوں مر کے آؤں دا بچیاں کو لو مر کے آگیا وہ ذلیل کر کے میرے نبی دے صحابہ نے کافرانو ماریا
ہن میری توجہ نہ گل سنو 70 کافراں دے سردار مارے گئے تے 70 گرفتار ہوئے میرے اگلے جملے تو سبحان اللہ انہیں کہنی ہے جدہ مرشد مولا علی ہے اجے نہیں جملہ پورا ہو لیندے 70 سردار مارے گئے تے 70 گرفتار ہوئے وہ جڑے 70 مارے گئے سن انہاں چوں 35 کلے مولا علی نے مارے سن اچھا بولے سبحان اللہ ایک منٹ عبادت کریو میں تو نے ایک گل نہ سناواں اے جڑا پیغام کبیر کانفرنس جڑے بابے کبیر دے نام تے رکھی جے نا میرے بابا جی دے دادا جان سن حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے آپ بابا جی دے دادا بھی سن تے مرشد بھی سن تے بابا جی اپنے دادا جی نو کئی سال تہجد دی نماز دے وضو واسطے آپ نے ڈیوٹی دیتی کہ لگاتار کئی سال فرماندے سن میں وضو کروایا تے اپنے دادا تے مرشد نہ میرے بابا جی دا اینا پیار سی کہ ساڑھے بابے وڈیرے اٹھ دیا بیندے ہائے کر دے نے پر میرے بابا جی جدو اٹھ دے یا بیندے سن تے ہائے نہیں سن کر دے فرماندے سن حیدر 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 میں نہ جب پڑھیا کرنا عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا تے کونین تے قبضہ حیدر دا کونین تے قبضہ حیدر دا تے کونین دے سارے ولیاں چوں اچھائے رتبہ حیدر دا جیڑا عشق دے پینڈے پیندائے او حیدر حیدر کہندائے ہن بولو حیدر جیڑا عشق دے پینڈے پیندائے او حیدر حیدر کہندائے او منزل تے جا پہنچ دائے جن مل گیا رستہ حیدر دا او منزل تے جاؤ پہنچ گئے جن مل گیا رستہ حیدر دا تے کونین دے سارے ولیاں چوں اچھائے رتبہ حیدر دا بندے نہ میں کدے بولیا نہیں جدہ مرشد علی ہے او بولے سبحان اللہ یا اللہ جڑا ہاتھ چوکے اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہون جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلیں چاہ حافظ قرآن پیدا فرما
جملہ دوبارہ بولن لگا یا علی رضی اللہ پاکستان چ جڑا سب تو بڑا بہادر ہوئے انہوں نشانے حیدر دیتا جاندہ ہے اور ویکھو نا حیدر دا نا لبو تے بڑیرے بھی جوان ہو جاندے اچھا جو بھی میں سنا دینا پر آج جڑی میں گل سناؤں لگا نا توڑے کلیجے ٹھر جانے نے ساری زندگی واسطے 70 مارے گئے 70 گرفتار ہوئے جڑے 70 مارے گئے انہوں چو 35 کلے مولا علی نے مارے پر اگلا جملہ سن کے کلیجہ توڑا ٹھار جانا ہے نوجوانوں جڑے 70 کافر گرفتار آئے انہوں نے رسیاں دے نال بن کے جڑے والے نبی کریم دے صحابہ مدینے والے لے کے جا رہے ہیں او کافر صحابہ نے پوچھ دینے او کلغی والا کون ہے صحابہ نے فرمایا کہ او امیر حمزہ ہے جدے بارے سادے نبی نے فرمایا ہے اسد اللہ و اسد رسول ہی امیر حمزہ اللہ دا بھی شیر ہے اللہ دے رسول دا بھی شیر ہے صحابہ نے فرمایا او کلغی والا نبی دا چاچا امیر حمزہ ہے کہ کافر کا دوجے نو کہنے لگے آج سانو سب تو بہتا ایک کلغی والے ماریا آج سانو یا رسول اللہ زندہ آباد واہ واہ زندہ آباد زندہ آباد زندہ آباد جنتی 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 سبحان اللہ سورے اوہ اسی تو سبزی نو بھی کدو شریف کہنے ہیں جڑے ساڑھے ماہی نو پسند آ جائے توجہ ہے تو اچھا سبحان اللہ کو اے میں لطف واسطے پھر دوبارہ کہنے لگا مولا علی دیواری ہے تے میرے نبی نے فرمایا اسد اللہ اللہ دا شیر پر جدو امیر حمزہ دیواری آئی تو میرے نبی نے قسم چک کے فرمایا حضور نے فرمایا قسم منو سر رب دی جدے قبضے چا محمد دی جان ہے فرمایا 7ویں آسمان تے لکھیا ہے کہ امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی امیر حمزہ اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے اچھا جڑا اللہ دا شیر ہے 35-17 بچوں انہیں مارے منو سچی دسیو ٹوبا ٹیک سنگ والے ہو 17 چو 35 تے کلے علی نے مارے سن تے جنہوں کافر کہندے سن آج سانو سب تو بہتا کلگی والے ماریا انہیں کنہ کو ماریا ہوئے گا جنہوں کافر بے آپ مانا دینے کہ سانو انہیں بہتا ماریا ہے او پتہ کیوں ایک تے قد بڑا لمبا سی تے دوسرا پگڑی لمبی سی تیسرا پگڑی دے ہوتے پھر اینج کر کے کلگی دا شملہ بھی سی جدر کافر ویخ دے سن ہر پاسے کلگی والا ہی نظری آندا سی کلگی والا ہی نظری آندا سی دو ہتھاں نہ تلوار چلان دے سن کسے کافر دی جرت نہیں سی امیر حمزہ دے قریب بھی پڑھ کے جاوے اے نا ماریا اے نا ماریا اے نا ماریا پر اگلی گل توجہ ہے ان اگلی گل سناما مکے پیغام پہنچ گیا کہ جنگ ہار گئے تھے بڑے بڑے مارے گئے بڑے بڑے سردار مارے گئے میں کتاباں چ پڑھیا مکہ المکرمہ دا کسے کافر دا ایک گھر بھی ایسا نہیں سی کہ جس گھر بچ کوئی نہ کوئی مریا نہ ہو گیا مطلب کہ اندر کسے دا پتر مریا کسے دا بھائی مریا کسے دا شوہر مریا کسے دا چاچا مریا کسے دا تایا مریا کسے دا خالو مریا کسے دا پھوپھا مریا یعنی کہ مکہ المکرمہ دے اندر ایک گھر بھی ایسا نہیں سی
کہ جس گھر دا کوئی نہ کوئی رشتہ دار نہ مریا ہوئے ہر ایک دا کوئی نہ کوئی ضرور مریا. اتنا روئے مکے ویچ اتنے وین پائے اتنا روئے کہ آخر چند دن دے بعد مکے دے سردار کٹھے ہو گئے تے انہاں آکھیا جے مدینے خبر ٹر گئی نا کہ اسی دن بھی رونے ہاں تے سارے مکے والے رات بھی رونے ہاں تے ریا تے اگے پلے کچھ نہیں تے رہنا جڑا بچ گیا وہ بھی کوئی نہیں. انہاں آکھیا پابندی لگا دیو اج تو بعد مکے کوئی رون دی آواز نہ آوے کوئی روے نا. واہ میرے نبی دے صحابیو نالے مار دیو نالے رون بھی نہیں دین دے. تُسی سبحان اللہ کار جا کے بولے آجے. واہ میرے نبی دے صحابیو نالے مار دینے تے نالے رون بھی نہیں دین دے. کافر آپ ہی پابندی لگا دی تھی کہ مکے رون دی آواز نہ آوے. جے مدینے خبر پہنچ گئی پلے ککھ نہیں رہنا. ہون چھپ چھپ کے روندے نے چھپ کے روندے نے مکے والے. ایک رات چیخ دی آواز آئی. ایک مکے دا چودھریوں دا پتر میدان بدر چ مریا سی. انہیں نوکر نو بلا کے آکھا جلدی دوڑ کے ویکھ جے تے رون دی اجازت مل گئی ہے تے میں تھوڑا پتر تے رو لواں. او غلام گیا تے واپس آ کے آکھیا انہیں آکھیا اجازت نہیں ملی. ایک مکے دی کافرہ او دا گھوڑا مر گیا ہے اونٹ مر گیا ہے تے او پہ روندی ہے. او سر وچ خاک پھڑ کے اپنے پا کے کہن لگا او گھوڑا مر جے رو سکنے ہیں پتر مر جے رون بھی نہیں دیندے. آئی میرے نبی دے صحابہ دی شان ہے. کہنے لگا اونٹ مر جائے تے رون دیندے نے پتر مر جائے رون بھی نہیں دیندے. اتنا ماریا میرے نبی دے صحابہ نے بدر دے میدان تے جنہیں سب تو بہتا ماریا او کلگی والا سے. اوچا بولو سبحان اللہ. ان کافر دل ملا اٹھے کہ اساں بدر دا بدلہ لینا بدر دا بدلہ لینا. نوجوانوں نے پوری طاقت جمع کی تھی. پوری طاقت جمع کر کے ہون میدان احد دی واری آئی نا. احد دی جنگ دی ادھر میرے نبی نو پیغام ملیا کہ کافر دوبارہ مدینہ تے حملہ کرن لگے. میرے نبی صحابہ نو کٹھا کیتا فرمایا مشورہ دیو کی کرنا چاہیے. توجہ میرے بارے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے تو نارد کی تھی یا رسول اللہ انج کر رہے ہیں کہ پتھر جمع کر کے اپنی مکانہ دی چھتاں تے رکھ لینے. کافر جدو سانو مارن واسطے مدینے دی گلی چاون گے نا تے اسی پتھر مار کے انہوں نے مار دیں. جنگ کرنی نہیں پوے. توجہ میرے بار رکھو تھارے توجہ میرے بار رکھو. صحابی نے اٹھ کے آکھیا عرض کی تھی یا رسول اللہ اسی جنگ کر نہیں جانا کافرانو آؤن دیو ذرا مدینے گلیاں چاون گے تے چھتاں تو پتھر تے اٹھا مار کے نا تے انہوں قتل کر دے مانگے. اس ویلے میرے نبی دی نظر اٹھی تے امیر حمزہ تے پہ گئے. حضور نے فرمایا چاچا جی تو آڈا کی مشورہ ہے ہون سنو تے کلیجہ ٹھارو. حضرت امیر حمزہ اٹھ کے کھلو گئے تے عرض کی تھی سونے جے میرا مشورہ پوچھنا ہے تے اسی کوئی بزدے لا کہ کافر ساڑیاں گلیاں تے ویڑیاں تک آ جانتے اسی اڑی تھی قدوں آمن تے ماریاں سونیاں نہیں مرد میدانہ چے جا کے لڑتے ہیں. مرد میدانہ چے جا کے لڑتے ہیں. سونیاں میدانے چے جا کے لڑا گے. آمن دے نا کافرانو سونیاں ایک باری پھر آمن دے تیرا امیر حمزہ لڑے گا. احد دا میدان سج گیا. توجہ ہے سارے ہیں دی. مکے دے کافر اپنی پوری طاقت لے کے مدینے تے حملہ آور ہو گئے. نوجوانوں مکے دے اندر ایک عورت جدا نام ہندہ بعض نے ہند لکھیا بعض نے ہندہ لکھیا. ابو سفیان دی بیوی اجے کلمہ نہیں پڑھیا. ابو سفیان نے بھی ہندہ نے بھی کلمہ نہیں پڑھیا. اس ہندہ دے باپ نو حضرت امیر حمزہ نے میدان بدر چ ماریا سی. ہندہ دل میں لا رہی کہ میں امیر حمزہ کو بدلہ لینا ہے. انہیں اپنا ایک نوکر جدا نام وحشی افریقہ دا حبشی سی نیزہ چلاندہ سی تے ایسا نیزہ ماردہ سی گھما کے او دیکھو ایک ایسا فن سی کہ جنہوں گھما کے نیزہ ماردہ سی او جب بچنا مشکل ہوتا سی. ہندہ نے وحشی نے بلایا تے کہہ لگی کہ احد میدان چا لوگ جنگ نہیں جا رہے ہیں میرے والو تو جاویں گا میں جو منگے گا تینوں دیواں گی میرا ایک کم کر کے آؤ. وحشی نے آکھا کم کی کہہ لگی کہ بس تو جنگ نہیں کرنی بس امیر حمزہ نو قتل کرنا.
کرائے دا قاتل خریدیا گیا. ہندا نے آکھیا کہ میں تینوں جو منہ چ منگے گا دیواں گی، بس ایک کام میرا کر، امیر حمزہ نو قتل کرنا ہے. تیرا کوئی ٹارگٹ نہیں، تو جنگ نہیں کرنی، بس امیر حمزہ تیرا ٹارگٹ ہے. زیور بھی دیواں گی جتنا میرے کول ہے، تے سب تو بڑھ کے میں تینوں تیرے منہ منگی قیمت بھی دیواں گی، تے تیسرا تینوں میں تینوں آزاد کر دیواں گی. وحشی کہتا ہے کہ میں نے خیال آیا کہ آزادی بھی مل رہی، دولت بھی مل رہی، زیور بھی مل رہا، تے کرنا کہ یہ ایک بندہ ہی مارنا ہے. وہ کہتا ہے کہ میں اپنا نیزہ لیا، تے جدو لشکر مکہ سے ٹوریا، تے لشکر دے نال ماں بھی ٹور پیا، باقی تے جنگ کرن جا رہے، پر میں صرف امیر حمزہ نو قتل کرن جا رہا. وحشی دا اپنا قول کہتا ہے جڑا میں احد میدان چ گیا نا، تے میدان احد دی جنگ شروع ہوئی، تے وحشی کہتا ہے کہ میں جنگ وال دھیان نہیں کر رہا، توجہ نہیں کر رہا، میری توجہ صرف امیر حمزہ تے. کہتا میں چھپ کے ویکھ رہا تے میں کی ویکھیا، کہتا رب کعبہ دی قسم میں ویکھیا امیر حمزہ انج لڑدا سی جی میں شیر پہ لڑدا ہے. کہتا میں ویکھیا کہ دو ہاتھ نہ تلوار چلان والا امیر حمزہ جدو دوڑ دے نا کافراں والا، تے کافر دے اگے لگے انج دوڑ دے جی میں شیر دے اگے لگ کے بکریاں دوڑ دی. اور شیر ایک ہی بڑا ہوندا، پیڑاں پاویں لکھاں بھی ہون، شیر ایک ہی بڑا ہوندا. وحشی کہندا میں چھپ کے دیکھ رہا کہ جدھر امیر حمزہ جاندے نے کافراں دیاں دوڑن لگ جاندیاں. کہندا میں چھپ کے سمجھ گیا کہ اے بڑا جری پہلوان ہے، ایک بڑا طاقتور انسان ہے، اے بڑے وڈے حوصلے تے دل والا انسان ہے، انہوں میں سامنے جا کے نہیں مار سکدا، انہوں چھپ کے مارنا پوے گا. وحشی کہندا کہ میں اپنا نیزہ پکڑ کے تیار ہو کے ایک درخت دے پیچھے بیٹھ گیا. کہندا میرا ٹارگٹ سی کہ امیر حمزہ لڑ دے میرے قریب آون تے میں انہاں نو اپنا نیزہ اپنے طریقے دے نال مارا. گرامی قدر حضرات، امیر حمزہ جنگ کر دے کافراں دے نال اس درخت دے قریب آئے نا، ایک کافر نو مارن واسطے آپ نے اس طرح کر کے تلوار اٹھائی تے آپ دے پیٹ مبارک تو تھوڑا جا زرہ ہٹ گئی. وحشی کہندا میں نے موقع مل گیا کہ آئی موقع انہوں ضائع نہ کرا. کہندا میں گھما کے اسی جگہ نیزہ ماریا جتوں آپ دی زرہ ہٹی، نیزہ جا کے سدھا پیٹ دے اندر لگ گیا. وحشی کہندا جدو پیٹ دے اندر حضرت امیر حمزہ نو نیزہ لگیا تے آپ انج میرے وال دوڑے جی میں شیر دوڑ دے. وحشی کہندا میں نے خیال آیا جی امیر حمزہ میرے تک پہنچ گئے تے اج میں نہیں بچتا، جی اے بچ گیا پھر میں نہیں بچتا. امیر حمزہ شیر دی طرح جدو وحشی وال دوڑے نا، تے رستے دے اندر کافران نے یا مسلمانہ نے چھوٹے چھوٹے گھڑے بنائے سن تاکہ جڑا گھڑے دے اندر ڈگ پوے مر جائے. امیر حمزہ دا پاؤں ایک گھڑے دے اندر چلا گیا تے آپ اندر ڈگ گئے. وحشی کے اندر میں ویکھدا رہیا، کافی دیر انتظار کردا رہیا کہ بھلا امیر حمزہ باہر نکل دے یا نہیں، مگر کافی جنگ دا وقت گزر گیا، امیر حمزہ باہر نہیں آئے. وحشی کہندا میں چھپاندا اس گھڑے دے قریب گیا، میں چھپ کے اندر چھاتی ماری تے امیر حمزہ لیٹے نے. کہندا میں نے پھر بھی ڈر لگے کہ درے اٹھ ہی نہ جاوے. کہندا میں دور کھلو کے ایک پتھر ماریا، کہندا پتھر امیر حمزہ دے جسم اقدس تے لگا نا تے جسم چ حرکت نہ ہوئی. کہندا میں سمجھ گیا کہ شہید ہو گئے. دوڑ کے جا کے تے ہندا نو بلا کے لے آیا کہ او ویکھ میں تیرے ٹارگٹ نو جو تو چاہدی سو میں کر دیتا ہے، ہن میرا انعام دے تے مینوں آزاد کر. میری ملت دے نوجوانوں واقعہ کربلا بھی تساں سنیا، تساں پڑھیاں، دردناک شہادت سنیاں ہون گیاں، پر جڑی دردناک شہادت امیر حمزہ دی ہے نا، ہن کلیجے تے ہاتھ رکھ کے سنے آجے. نوجوانوں جڑے ویلے حضرت امیر حمزہ دنیا تو انتقال کر کے شہادت ہو گئی، ہندا نے خنجر پکڑیا، امیر حمزہ دے قریب آئی، انہیں آکے پہلے حضرت امیر حمزہ دی سجی اکھ نکالی، پھر انہیں آکے امیر حمزہ دی کھبی اکھ نکالی، آپ دا نک مبارک کٹے آؤ، آپ دے ہونٹ مبارک کٹے، امیر حمزہ دا سجا کن مبارک کٹے آؤ، حضرت امیر حمزہ دا کھبا کن مبارک کٹے آؤ، حضرت امیر حمزہ دے دائیں ہتھ دی انگلیاں کٹی آؤ، آپ دے بائیں ہتھ دی انگلیاں کٹی آؤ، آپ دے دائیں پاؤں دی انگلیاں بھی کٹ لئی آؤ، آپ دے بائیں پاؤں دی انگلیاں بھی کٹ لئی آؤ،
انہاں سارے جسم دے اعضاء انہیں دھاگے وچ پرو کے ایک ہار بنایا، اس ہار نو اپنے گلے چ پہن لیا، اپنا خنجر امیر حمزہ دے حلق دے رکھیا، نبی دے چاچے دا سینہ چیریا، سینہ چیر کے دو ٹکڑے کر لیا، حضرت امیر حمزہ دا دل انور باہر نکالیا، اس دل انور نو اپنے دندانے نیچے چبا کے نوجوانوں آپ دا دل انور نو تھکے چلی گئی، نوجوانوں جڑے ویلے جنگی عہد ختم ہو گئی، ساریاں لاشاں جمع کیتیاں گئیاں، پر میرے آقا کسے بات توجہ نہیں فرما رہے، میرے آقا فرماندے لوگوں دیکھو میرا چاچا کتھے میرا چاچا کتھے نبی کریم نے مولا علی نو بلایا، فرمایا علی جلدی جاؤ اپنا آتے میرا چاچا ڈھونڈ کے لے کے آؤ، مولا علی فرماتے نے محمدان احد اندر آیا، جڑ میں ڈھونڈ دیاں اس گھڑے دے قریب آیا، چھاتی ماری میں امیر حمزہ دی لاش ویکھی، فرماتے نے میں کپڑیاں تو پہچانے اے تے میرا چاچا امیر حمزہ ہے، مولا علی کی برگے شیر دیاں بھی چیخاں نکل گئیاں، او لاش دی حالت کی دی گئی ہے، مولا علی روندے آتے میرے آقا نو جفا مار لے آؤ، نہ لے کہنے لگے کملی والے آؤ، چاچا دی دنیا تو ٹر گئے، میرے آقا مولا علی نو سینے لگا کے لوئی جا رہے، اے ٹر گئے نے دلدار دلان دے، اے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے، اے کنڈ دیتی جد یارا اے لگیاں والے چپ نہیں کریں دے، اے دئیے لکھے دلان سے ٹر گئے یارے بچھوڑا پان کے، ان جائیے کھڑے پان سے، مولا علی نے فرمایا علی میں نو چاچے دی لاش سے لے جاؤ، عرض کی دی کملی والے آؤ، تو آنے کلوں چاچا بیکھیا نہیں جانا، میرے آقا جڑے والے چاچے دی لاش سے آئے، میرے آقا نے چاچے دی حالت بیکھی، نبی کریم چاچے دی لاش سے روندے رہے، میرے آقا نے آسمان والے بیکھیا، عرض کی دی ربا جنہ میرے چوچے دا حال کیتا ہے، میں انہاں کافراں دے 70 بندیاں دا آئی حال کراں گا، اللہ فرمایا کملی والیا بدلے لین دیاں گلاں نہ کری، تو رحمت للعالمین سونے معاف کر دے، بدلے نہ لئی تیری رحمت دی چٹی چادر تے داغ لگ جانا، نوجوانوں میرے نبی چاچے دی لاش رو رہے، ادھر مدینے خبر پہنچ گئی، امیر حمزہ ٹر گئے، میرے آقا دی پھپھو حضرت صفیہ روندیاں مدینے والوں ٹریاں، روندیاں مدینے والے آ رہی ہوں، میرے نبی دی دوروں نگاہ اپنی پھپھو دے چہرے تے بہ گئی، فرمایا کوئی دوڑو میری پھپھو نو روک لو، حضرت صفیہ دے بیٹے نے جا کے جفا مارے آؤ، عرض کی دی امی جی اگے نہ جایا جے، ماموں دی حالت بہن کھلوں بیکھی نہیں جانی، امیر حمزہ دی بہن پھپھو نے تھپڑ مارے آؤ، پتر نو کہن لگیاں ہٹ جاؤ، وے میں نو آخری باری ویر ویکھ لین دے، حضرت صفیہ جڑے ویلے قریب آئی آؤ، میرے آقا پھپھو نو سینے لا لے آؤ، فرمایا پھپھو جی اتھو ہی واپس چلیاں جاؤ، ویر دی لاش تے نہ آیا جائیں، تو آڈے کلوں ویر نہیں بیکھیا جانا، پھپھو نے جفا مارے آؤ، متھا چوم کے کہن لگیاں میں سونے آؤ، میرا ویر رب دا شیر ہے، یہ او رب دا شیر ہے، تے میں بھی شیر دی بہنوں
سیدہ صفیہ ویر دی لاش دے آیا اپنی چادر دو لے کے آیا ایک ویر دے کفن واسطے سینے تے رکھ کے ٹر پئیاں اے ویر ویران دے اے دردی ہون دے اے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے یار جناں دے پیارے بچھڑن تے کون روے مڑ تھوڑا سارا گاؤں دا فکروں محمد اے جس دا نام کی چھوڑا میرے آقا علیہ السلام دی پھپھو صفیہ اپنی چادر سینے تے رکھ گئے تے روندیاں ٹر پئیاں مدینے والے کہہ لگیا سونیا میرے ویر نو میری چادر دا کفن دے دے آجے تے جو جنازے دا ویلا آیا نا میرے نبی نے سب تو پہلی لاش امیر حمزہ دی رکھی تے جنازہ پڑھیا توجہ امیر حمزہ دے نال دوسری لاش رکھی پھر جنازہ پڑھیا امیر حمزہ دے نال تیسری لاش رکھی پھر جنازہ پڑھیا پھر چوتھی لاش رکھی تے جنازہ پڑھیا پنجویں لاش نہ رکھی تے لاش جنازہ پڑھیا کسے دا ایک کسے دا دو کسے دے تین جنازے ہوں دے امیر حمزہ دے محمد نے 70 جنازے پڑھے ہیں 70 جنازے پڑھے میرے نبی نے جدو دفن دا ویلا آیا نا تے او جڑی چادر پھپھو دے کے گئی سی نا کہ میری چادر دا میرے ویر نو کفن دے دے آجے حضرت امیر حمزہ نو قبر چڑھا کے جدو چادر آپ دے جسم اقدس تے دیون لگے نا تے ایڈا جنا جوان میرے نبی دا چاچا سی کہ جے سر تے چادر دیندے سن تے پیر نہ گے ہوندے سن پیراں تے چادر دیندے سن تے سر نہ گا ہوندا سی میرے نبی نے فرمایا سر کج دیو تے پاؤں دے اوتے تھوڑی گھاس رکھ دیو ایڈا جنا جوان میرے نبی دا چاچا امیر حمزہ میرے ملت دے نوجوانوں کملی والے روندے مدینہ طیبہ آئے اس تو بعد ہر سال میرے نبی ایک مرتبہ ضرور حضرت امیر حمزہ تے شہدائے احد مزار تے جاندے سن اے جڑا سی داتا صاحب تے بابا فرید تے چورا شریف تے علی پور شریف جانے آنا سانو یہ طریقہ کملی والے سکھا کے گئے نا ہر سال نبی پاک احد شہداء دے مزار تے جاندے سن امیر حمزہ سرکار نو ملن جاندے سن جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا نا پھر حضرت سیدہ زہرہ پاک اپنے بابا جان دی سنت ادا کرنے واسطے حضرت امیر حمزہ سرکار دے مزار تے حاضری دین واسطے جاندیاں سن میں جدو پہلی بار گیا تے میں مدینے دے لوگاں دسیا پاکستان دے لوگاں بھی دسیا کہ جیڑی خوشبو حضرت امیر حمزہ دے مزار تو آؤندی ہے نا وہ دنیا دے کسے خطے چ نہیں آؤندی ہن تے اتھے شیشے لگ گئے دور سٹینڈ لگ گئے کہ دیوار دے قریب کوئی نہ جا سکے مگر جدو میں پہلی مرتبہ گیا تھا ادو کوئی شیشہ بھی نہیں سی اے مدینہ طیبہ ماشاءاللہ اے رہندے نے اے ہر سال میں جدو جاواں اس سال بھی حج تے جدو میں گیا پچھلے سال بڑی خدمتیں نہ کی تھی امیر حمزہ سرکار دی بارگاہ چ اسی کٹھے کئی راتاں گزاری الحمدللہ تو ہن تے او شیشے لگے سٹینڈ لگے مگر پہلی مرتبہ جدو میں گیا ادو نہیں سر لگے تے اساں اے اسرا کر کے اپنا نک لگا کے واقعی سن گیا تے اس سے اسی یہ گلاں کیتیاں سن کہ جیڑی خوشبو اج بھی حضرت امیر حمزہ دے مزار تو آؤندی ہے نا وہ دنیا دے کسے خطے چوں نہیں آؤندی میں کئی روایات وچ پڑھیا کہ کئی لوگ حضرت امیر حمزہ دی قبر انور تے مزار تے جا کے کہندے نے السلام علیکہ یا سید الشہداء یا عم رسول اللہ تے آپ دی قبر جو اج بھی آزباد ہوندی ہے وعلیکم السلام ورحمۃ اللہ بڑے بڑے اولیاء نو واضح آواز سنی گئی حضرت امیر حمزہ دے مزار تے دعاواں قبول کرانی آن